الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، اج مورخہ 16 جمادی الاولیٰ سن 1442 ہجری اور 1 جنوری سن 2021 عیسوی۔ میری اللہ دی بارگاہ دے اندر عاجزانہ دعا ہے
کہ اللہ جویں تو سانو اے بڑی برکت عطا فرمائی ہے کہ اے سال جڑا کہ اسلامی سال نہیں بلکہ عیسوی سال ہے، اس سال دا آغاز تو جمعے والے دن کیتا ہے۔ اللہ اے تیری رحمت ہے، برکت ہے، تیرا ساڈے نال پیار ہے، تے اللہ اسی تیرے سامنے دعا کرنے ہاں کہ باقی بھی اس سال دے اندر جنیاں برکتاں لکھیاں نے اللہ وہ ساریاں ساڈے نصیبے چ فرما دے۔ ہر قسم دی خیر، ہر قسم دی رحمت، ہر قسم دی برکت اور تیری ہر قسم دی رضا اللہ ساڈے نصیب وچ فرما، اور اس سال دے اندر جننے شر نے، جننے فتنے نے، جنیاں تیریاں ناراضگیاں نے، تیری رحمت تو دور ہون والے جننے کم ساڈے نصیب وچ لکھے بھی ہوئے نے، اللہ جمعۃ المبارک دیاں عظیم کڑیاں نے، اسی تیرے سامنے دعا گو ہاں اللہ اپنی رحمت نال اونا ساریاں شراں تو، ساریاں اپنیاں غصیاں ناراضگیاں تو اور ہر قسم دے فتنے تو سانو محفوظ فرما لے۔ تو بحمد اللہ تعالی میرے رب دی توفیق، اس دا فضل، اس دا کرم، اس تو بعد تواڈے دوستاں دا اصرار، تواڈی خواہش، تواڈیاں دعاواں کہ الحمدللہ قرآن کریم نے جس قصے نو احسن القصص کیا ہے، سارے واقعات تو اچھا واقعہ اللہ دے عظیم الشان پیغمبر حضرت یوسف صدیق علیہ السلام دا انشاءاللہ اس واقعہ دا اج دے خطبہ جمعہ تو آغاز کیتا جا رہا ہے۔ تو واقعہ یوسف علیہ السلام خطبہ نمبر 1۔ حضرت ابراہیم علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے 2 بیٹے عطا فرمائے، ایک دا نام اسحاق ہے، ایک دا نام اسماعیل ہے علیہم السلام۔ حضرت اسماعیل علیہ السلام دی نسل مبارکہ وچوں صرف ایک اللہ دے نبی پیدا ہوئے، ساری کائنات دے سردار جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اور دوسرے بیٹے حضرت اسحاق علیہ السلام، اے حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے نے کہ جنہاں نو اللہ نے غلام علیم آکھیا ہے، بڑا علم والا بیٹا۔ اسماعیل دی اللہ نے تعریف کیتی ہے حلیم کہہ کے، حلم والا، تحمل والا اسماعیل، اور اسحاق دی تعریف کیتی ہے غلام علیم کہہ کے، علم والا بیٹا۔ تو اے اسحاق علیہ السلام تو اگوں اللہ ذوالجلال نے اس نسل وچوں کم و بیش 18,000 انبیاء پیدا فرمائے۔ کڈی پیاری نسل ہے، کنا پیارا خاندان ہے۔ تو حضرت اسحاق علیہ السلام دے بیٹے حضرت یعقوب بن اسحاق علیہم السلام، نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس سلسلے نو انج کر کے بیان فرمایا کہ الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم، عزت والا، پھر او دا بیٹا بھی عزت والا، اگو او دا بیٹا بھی عزت والا، او دا بیٹا بھی عزت والا۔ کی مطلب؟ پہلے کریم حضرت ابراہیم علیہ السلام، دوسرے کریم حضرت اسحاق علیہ السلام،
کریم دا معنی ہوتا ہے عزت والا۔ تیسرے کریم حضرت یعقوب علیہ السلام اور چوتھے کریم حضرت یوسف علیہ السلام۔ یہ میرے نبی دی زبان تو نکلے ہوئے لفظ نے۔ تو یعقوب علیہ السلام انہاں دا لقب قرآن کریم دے اندر اسرائیل بھی آیا ہے، یعنی جن نبی نے تقریباً وہ سارے دے سارے بنی اسرائیلی نے۔ اسرائیل بنی اسرائیل، اسرائیل دی اولاد یعنی یعقوب علیہ السلام دی اولاد۔ تو حضرت یعقوب دا معنی ہے پیچھے آنے والا۔ مفسرین لکھ دینے کہ حضرت یعقوب علیہ السلام دے نال ایک جڑواں بھائی بھی پیدا ہوئے سن۔ وہ جڑے بھائی سن وہ پہلے پیدا ہوئے، اس تو بعد جو بھائی پیدا ہوئے انہاں دا نام اس نسبت نال یعقوب رکھ دیتا کہ ایک بھائی پہلے آیا، اس تو پیچھے حضرت یعقوب پیدا ہوئے۔ تو یعقوب علیہ السلام دے 12 بیٹے سن۔ کنے بیٹے؟ 4 بیویاں وچوں اللہ ذوالجلال نے 12 بیٹے عطا فرمائے حضرت یعقوب علیہ السلام نو۔ روایات دے اندر کچھ بیٹیاں دے نام آندے نے، کچھ بیٹیاں دے نام نہیں آندے، جس طرح کہ سب تو بڑا بیٹا یہودا ہے، پھر لاوی ہے، پھر روبیل ہے، پھر بنیامین ہے، اور پھر حضرت یوسف علیہ السلام نے۔ تو 4 بیویاں حضرت یعقوب علیہ السلام دیاں، انہاں 4 بیویاں وچوں حضرت یوسف اور حضرت بنیامین ایک ماں وچوں نے، اور باقی 10 بیٹے 3 ماواں وچوں۔ تو اللہ ذوالجلال والاکرام نے اس سورت دا آغاز فرمایا سورہ یوسف دا۔ پہلے اس دے بارے معلومات حاصل کر لو۔ 12ویں پارے دے اندر اس سورت شروع ہوندی ہے، اور سورت یوسف مکی سورت ہے، اور اس سورت دیاں ایتاں نے 111۔ کنیاں؟ تے 12 رکوع نے۔ مکی سورت ہے، سورت دا نام سورہ یوسف ہے۔ 12ویں پارے دے اد تو شروع ہوندی ہے، 13ویں پارے دے ادھے ہون تو پہلے پہلے ختم ہو جاندی ہے۔ 111 ایتاں نے تے 12 رکوع نے۔ ہن اللہ ذوالجلال والاکرام نے اس واقعے دا، اس سورت دا آغاز فرمایا ہے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، الف لام را، تلک آیات الکتاب المبین۔ الف لام را، اے نے حروف مقطعات۔ مقطعات دا مطلب ہوندہ ہے کٹے ہوئے حروف۔ الف لام را۔ مفسرین کرام نے لکھا ہے کہ اللہ عالم بمراد ہی، اے حروف مقطعات او نے کہ جنہ دا معنی اللہ ہی جاندا ہے، اللہ تو سوا کسے نو پتہ نہیں۔ بعض مفسرین بلکہ صحابہ کرام وچوں بعض نے ان الفاظ دے کچھ معنی کیتے نے، لیکن انہوں نے ان الفاظ دے معنی کر کے، جس طرح کے فرماندے نے الف لام میم ہے، اس تو مراد الف تو مراد اے حضرت عبداللہ بن عباس دا قول ہے۔ فرماندے نے الف تو مراد اللہ ہے، لام تو مراد جبریل ہے، میم تو مراد محمد ہے صلی اللہ علیہ وسلم، لیکن اے معنی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ کر کے پھر فرماندے نے اے ایک میرا خیال ہے
حقیقت دے اندر ان حروف مقطعات دا معنی جاندا ہے تو اللہ ہی جاندا ہے۔ اور قرآن کریم دیاں مختلف صورتاں تانوں حروف مقطعات نال مزین ملن گیاں، حروف مقطعات تو شروع ہوندیاں ملن گیاں۔ قرآن کریم دا آغاز کرو، فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ کتے اللہ فرماندے نے حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین۔ کتے فرمایا یاسین، محبت نہ کہو سبحان اللہ۔ اللہ نظر تو محفوظ رکھے، آج سپیکر بڑا سونا ہے ماشاءاللہ، اللہ اینو انجی رکھے۔ اللہ اکبر۔ تسی بھی ذرا محبت دا مظاہرہ کرو، ذرا عقیدت نال کہو سبحان اللہ۔ فرمایا یاسین والقرآن الحکیم، کتے فرمایا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ الا تذکرۃ لمن یخشیٰ تنزیلا ممن خلق الارض والسماوات العلی۔ کتے فرمایا کاف والقرآن المجید۔ کاف کی آیا حرف؟ صرف کاف۔ قربان جا میں رب دی بے نیازی تو سورت دا نا رکھن تے آیا تے ایک حرف تے ہی رکھ دیتا۔ سورت کاف 26ویں پارے وچ فرمایا قاف والقرآن المجید، کتے فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ کتے فرمایا تاسین، کتے فرمایا تاسین میم۔ اللہ اکبر۔ تو اے نے حروف مقطعات، اسی طرح اس سورت کا آغاز فرمایا ہے، فرمایا الف لام را تلک آیات الکتاب المبین۔ اے آیات نے واضح کتاب دیاں۔ مبین دا معنی واضح۔ اللہ اکبر۔ واضح کتاب دا معنی کی کہ اپنی بات، اپنا مقصد، اپنا مدعا ایک کتاب تھوڑے لفظاں دے اندر بیان کر دیندی ہے۔ لفظ تھوڑے ہوندے نے لیکن جو ایک کتاب کہنا چاہندی ہے وہ سمجھ وچ آ جاندا ہے۔ ایسی واضح کتاب، لفظ تھوڑے لیکن مقصد اس کتاب دا تھوڑے لفظاں نال بھی سمجھ چاہ جاندا ہے۔ اے ہے کتاب مبین۔ ایک قرآن کریم دے مختلف نام نے۔ ایتھے فرمایا تلک آیات الکتاب المبین،
ایتھے قرآن نو مبین آکھیا ہے۔ آؤ قرآن دا ایک ہور مقام سناواں۔ فرمایا وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمَ۔ ایتھے قرآن نو عظیم آکھیا ہے۔ کی آکھیا ہے؟ عظیم آکھیا ہے۔ یہ قرآن دے مختلف نام نے۔ میں تو انہوں قرآن کریم دا بھی اسے نال نال چل دے تعارف کروا جاواں نا، کیوں بھی قرآن سنن تے جی کردہ نا ماشاءاللہ۔ اللہ اکبر۔ ایتھے قرآن نو عظیم آکھیا ہے۔ میں کہنا اتارن والا بھی عظیم، جیڑا کلام اتریا وہ بھی عظیم، جس سونے پیغمبر تے اتریا وہ سونا پیغمبر بھی عظیم، بلکہ عظیم نہیں صاحب خلق عظیم۔ اللہ اکبر۔ جنہیں اتاریا وہ عظیم ہے۔ کس طرح؟ قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال والاکرام جہنمیاں دے بارے اعلان کرنگے، خذوہ فغلوہ، انہوں پھڑ لو تے انہوں توک ڈال دیو، زنجیر پہنا دیو، ثم الجحیم صلو، پھر انہوں جہنم دے اندر سٹ دیو، ثم فی سلسلۃ ذرعہا سبعون ذراعا فاسلکوہ، 70 ہاتھ لمبے زنجیر تے سنگل جنہ وچ جکڑ کے نو جہنم وچ گرایا جائے گا۔ اللہ دا قصور کیا ہے؟ اللہ فرما دینے انہو کان لا یؤمن باللہ العظیم۔ ایدہ قصور وے کہ اپنے عظیم اللہ تے ایمان نہیں سی لے آندا۔ اللہ عظیم، اللہ کون؟ لا یؤمن باللہ العظیم۔ اے عظمت والے رب تے ایمان نہیں سی لے آندا۔ رب بھی عظیم ہے، قرآن بھی عظیم ہے۔ فرمایا وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمَ۔ اے قرآن عظیم ہے۔ کتے کی فرمایا فلا اقسم بمواقع النجوم وَإِنَّهُ لَقَسَمٌ لَوْ تَعْلَمُونَ عَظِيمٌ إِنَّهُ لَقُرْآنٌ کریم۔ ایتھے قرآن کریم آکھیا ہے، عزت والی کتاب۔ کریم دا معنی کی ہے؟ عزت والی کتاب۔ انہو لقرآن کریم فی کتاب مکنون لا یمسہ الا المطہرون تنزیل من رب العالمین۔ اللہ اکبر۔ ایتھے کریم آکھیا ہے۔ آؤ قرآن کریم دا ایک ہور مقام سناواں۔ فرمایا بل ہوا قرآن مجید۔ ایتھے کی آکھیا ہے؟ ایتھے مجید آکھیا ہے۔ بل ہوا قرآن مجید فی لوح محفوظ۔ اللہ اکبر کبیرہ۔ تے اللہ ذوالجلال والاکرام نے ایتھے سورہ یوسف وچ کی فرمایا؟ تلک آیات الکتاب المبین۔ اے واضح کتاب دیاں ایتاں نے۔ اگے اللہ ذوالجلال والاکرام کی فرماندے نے انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون۔ اساں اس قرآن نو عربی وچ نازل کیتا ہے تاکہ تسی سمجھ سکو۔ قرآن کیڑی زبان چاہیا ہے؟ ہن ایتھے جو بات سمجھن والی ہے،
کہ قرآن کریم اللہ ذوالجلال فرماندے نے اساں عربی وچ اس واسطے نازل کیتا ہے تاکہ تسی سمجھو، تاکہ تسی اللہ تیری گل سانو سمجھ چ نہیں آندی، اسی تے پنجابی ہاں، اسی عربی کیویں سمجھاں گے؟ اللہ کوئی اردو بولدا ہے، کسے دی مادری زبان کوئی ہے، کسے دی کوئی ہے، کسے دی انگلش ہے، کسے دی فارسی ہے، کسے دی سرائکی ہے۔ اللہ تسی فرمایا ہے تسی سمجھو، میں اس واسطے قرآن نازل فرمایا ہے۔ اللہ ہور زبانہ چ کیوں نہیں آیا؟ اللہ قرآن اردو چ کیوں نہیں آیا؟ اللہ قرآن پنجابی چ کیوں نہیں آیا؟ اللہ قرآن ہندی چ کیوں نہیں آیا؟ قرآن سندھی چ کیوں نہیں آیا؟ اللہ قرآن انگلش وچ فارسی وچ کیوں نہیں آیا؟ اللہ فرماندے نے قرآناً عربیّا، قرآناً عربیّا، قرآن میں عربی وچ نازل فرمایا ہے۔ ایدہ پہلا جواب ہے جنیاں اللہ نے آسمانی کتاباں نازل فرمائیاں نے اس وقت جیڑی زبان چل دی سی اللہ نے اسے زبان چ نازل فرمائیاں نے۔ موسیٰ علیہ السلام تے تورات آئی، او زبان جو موسیٰ علیہ السلام دے دور دے اندر بولی جاندی سی، اس زبان دے اندر اللہ ذوالجلال والاکرام نے تورات اتاری۔ اسی طرح انجیل عیسیٰ علیہ السلام دے دور جڑی زبان بولی جاندی، عیسیٰ علیہ السلام نو اللہ نے بھیجیا، اس زبان دا بولن والا بنا کے بھیجیا، کتاب بھی اسے زبان اچ نازل فرمائی۔ اسی طرح داؤد علیہ السلام تے زبور آئی، داؤد علیہ السلام نے بھی اپنی قوم دی زبان اچ بھیجیا، کتاب بھی اسے زبان اچ نازل فرمائی۔ اللہ دا قانون ہے وَمَا أَرْسَلْنَا مِن رَسُولٍ إِلَّا بِلِسَانِ قَوْمِهِ، میں جیڑا بھی رسول بھیجنا وہ دی قوم دی زبان اچ بولن والا بھیجنا۔ اللہ اکبر۔ اس واسطے انصاف دا تقاضا بھی اے سی کہ جدو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ نے عربی بھیجے تے پھر کتاب بھی عربی چاہیے سی۔ اللہ اکبر۔ اور میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا احب العرب لانی عربی، آپ نے فرمایا لوگو عربی زبان نال پیار کریا کرو کیونکہ میں تہاڈا نبی عربی ہوں، رسول عربی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو جس زبان دے اندر، جس زبان دے بولن والے جس لوگ جس دور دے اندر موجود ہون، اس زبان دے اندر اللہ دی کتاب آیا کر دیئے۔ اور دوسری بات ہے عربی زبان جنی وسیع ہے، جنی وسعت والی ہے، اینی زبان وسیع کوئی ہے ہی نہیں۔ اور تیسری گل وے عربی زبان جنی جامع وے، جامع دا مطلب لفظ تھوڑے ہوندے نے تے وچ معنی بہت زیادہ ہوندے نے۔ مثال دے طور تے اسی اردو وچ ایک لفظ بولنے ہاں اس نے تسبیح پڑھی، اس نے تسبیح پڑھی۔ ہن پنجابی وچ اسی بولنے ہاں انہیں تسبیح پڑھی، تے عربی زبان وچ صرف آکھاں گے سبحہ۔ کیوں جی؟ کام مک گیا۔ سبحہ تے اے لفظ ویکھو سبحہ ویکھو تے اگو اردو پنجابی دے ویکھ لو اس نے تسبیح پڑھی، پنجابی وچ انہیں تسبیح پڑھی۔ اللہ اکبر کبیرہ۔ اسی طرح اس نے ہم کو مارا، کتنا یعنی ویکھیو عربی زبان دی نسبت کتنا لمحہ لفظ ہے ساڑھے عام بولن ہے، کیونکہ ساڑھی تے زبان ہے اسی آدھی ہاں سانو محسوس نہیں ہوندہ، لیکن جدوں عربی چ میں لفظ بولاں گا پھر تو انہوں پتہ چلے گا۔ اردو وچ اس نے ہم کو مارا، پنجابی وچ انہیں سانو ماریا، تے عربی وچ ضربنا۔ بس گل ایتھے ہی ختم ہو گئی۔ اے خوبی کہ تھوڑے لفظاں دے اندر زیادہ معانی اور مطالب نو سمون دی صلاحیت
دنیا دی کسے زبان دے اندر نہیں جو عربی زبان دے اندر. اس واسطے ایک کتاب آئی تے عربی دے اندر. ایک اور بات قرآن کریم عربی زبان دے اندر کیوں آیا؟ اس زبان دے اندر تاثیر بڑی ہے. اس زبان دے اندر ہن اردو تے پنجابی دے اندر ایک میں جملہ بولاں گا، وہی جملہ میں عربی زبان دے اندر بولاں گا. انصاف تساں کرنا ہے کہ تانوں یہ جملہ کیڑی زبان ہے سن کے مزہ آیا ہے، تواڈے دلاں تے اثر اردو نے کیتا ہے، پنجابی نے کیتا ہے یا عربی نے کیتا ہے. جملہ کی ہے؟ بے شک ہم نے اس قرآن کو عربی میں نازل کیا تاکہ تم سمجھ سکو. اے وے اردو. بے شک ہم نے اس قرآن کو عربی زبان میں نازل کیا تاکہ تم سمجھ سکو. ہن پنجابی وچ بے شک اساں اس قرآن نو عربی زبان وچ نازل کیتا ہے تاکہ تسی سمجھ سکو. یہ جملہ عربی دے اندر اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا لَعَلَّكُمْ تَعْقِلُونَ. کیوں بھائی؟ کیڑی زبان ہے جو مزہ آیا ہے؟ اردو وچ یہ گل نہیں سی بننی، پنجابی وچ یہ گل نہیں سی بننی، انگلش، ہندی، سرائکی، فارسی جنیاں زبانہ ہون اونا زبانہ دے اندر ایک گل نہیں سی بننی جو اللہ ذوالجلال والاکرام نے عربی دے اندر بنا دیتی. اللہ اکبر. تو اس قرآن نو نازل کرن دا مقصد کیا ہے؟ تاکہ اسی یہ دیتے غور کریے، عقل کریے، انہوں سمجھیے. کتے اللہ انج کر کے فرماندہ ہے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ. وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ. اللہ دعوت فکر دے رہنے لوگوں اساں اس قرآن نو آسان بنا دیتا ہے. حال میں مدکر اوے کوئی ہے وے نو سوچن سمجھن والا. اللہ نے سرے عام ان سمجھو بولی لا دیتی، کوئی ہے سمجھن والا انہوں اوے اسا انہوں آسان کر دیتا ہے، کوئی ہے سمجھن والا. حال میں مدکر. اللہ اکبر. کتے اللہ ذوالجلال والاکرام نے انج کر کے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. اللہ اکبر. فرمایا الرحمن. اللہ بڑا رحمان ہے. کون رحمان ہے؟ اللہ. تو اپنے آپ نو رحمان آکھیا اس مقام تے. اسی ثبوت چاہنے ہاں تیرے رحمان ہون دا کوئی مظاہرہ چاہنے ہاں، کوئی دلیل چاہنے ہاں. اللہ کس بنیاد تے تو اپنے آپ نو رحمان کہہ رہے ہیں؟ فرمایا علم القرآن علم القرآن. میرے رحمان ہون دا پہلا ثبوت وے میں قرآن سکھا دیتا ہے. کی ثبوت ہے؟
اللہ مخلوقاں تیریاں بے شمار، جن نے، فرشتے نے اور طرح طرح دیاں تیریاں ہور مخلوقاں نے۔ اللہ ایک قرآن سکھان واسطے تو انتخاب کیڑی مخلوق دا کیتا ہے؟ فرمایا خلق الانسان، آکھو جا سبحان اللہ، خلق الانسان۔ اللہ فرماندے نے قرآن سکھان واسطے اساں ہور کسے مخلوق دا انتخاب نہیں کیتا، اساں انسان نو پیدا کیتا ہے۔ اللہ اکبر۔ ایک ہور اس آیت تو مسئلہ ثابت ہویا۔ اللہ فرماندے نے خالق الانسان، انسان نو اسی پیدا ہی قرآن سکھن واسطے کیتا ہے۔ انسان نو پیدا ہی قرآن سکھن واسطے پیدا کیتا ہے۔ معلوم ہویا جن نے دنیا تے آ کے قرآن سکھیا ہے انہیں اپنا دنیا تے آن دا مقصد پورا کیتا ہے۔ جن نے دنیا تے قرآن تو کنڈ کر کے رکھی انہیں تے اپنا مقصد ہی نہیں پہچانیا۔ اللہ سانو اپنے مقصد نو پہچانن دی توفیق عطا فرمائے۔ فرمایا خالق الانسان، انسان نو پیدا کیتا، علمہ البیان، پھر اللہ کہندا انسان نو اساں قرآن نو بیان کرن دا ول وی سکھا دیتا۔ اچھا ایک ہور گل اللہ دے قرآن وچوں نقطے دی گل ہے۔ فرمایا الرحمن، میں رحمان ہاں، علم القرآن، جنہیں قرآن سکھایا ہے، خالق الانسان، انسان نو پیدا کیتا ہے۔ ہن مینوں اے دسو سارے دوست ذرا بول کے مینوں جواب دیا جے، قرآن دنیا تے پہلے آیا کہ انسان پہلے آیا؟ دنیا تے پہلے قرآن آیا کہ انسان؟ انسان دنیا تے انسان آیا تے قرآن نازل ہویا نا۔ پہلا لوح محفوظ سی، دنیا تے نہیں سی، اس واسطے دنیا تے پہلا قرآن آیا، دنیا تے پہلا انسان آیا پھر قرآن آیا۔ یہ تھے اللہ نے ترتیب الٹ کیوں کی تھی؟ علم القرآن، میں قرآن سکھایا، خالق الانسان، انسان نو پیدا کیتا۔ اللہ انسان تے پہلا آیا ہے، قرآن بعد آیا ہے، تو انسان نو بعد کیوں لے آندا ہے؟ قرآن نو پہلا کیوں لے آندا ہے؟ اللہ فرماندے نے انسان بندا ہی او دوویں جدوں اے دے وچ قرآن آ جائے۔ انسان بندا ہی ادو ہے جدوں اے دی زندگی دے اندر، اے دے لیل و نہار دے اندر، اے دے اٹھن بیٹھن دے اندر، اے دے معمولات دے اندر، اے دے مشغولات دے اندر، اے دے تفکرات دے اندر، اے دے تخیلات دے اندر قرآن آئے گا، پھر اے صحیح معنی دے اندر انسان بنے گا۔ اللہ اکبر کبیرہ۔ تو اے قرآن کریم دے مختلف اسماء نے، کتے قرآن آکھیا، کتے قرآن کریم آکھیا، کتے قرآن مجید آکھیا، کتے قرآن العظیم آکھیا، اور ایتھے قرآن مبین آکھیا، اور نازل کرن دا مقصد بیان کیتا کہ لعلکم تاقلون، تاکہ تسی اس قرآن نو سمجھ سکو۔ اللہ اکبر کبیرہ۔ ہون اگو اللہ ذوالجلال والاکرام فرما دینے، فرمایا نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اسی تواڈے تے نحنو نقص علیکا، اسی تواڈے سامنے بیان کرن لگے ہاں احسن القصص، ساریاں قصیاں وچوں چنگا قصہ۔ احسن القصص، ساریاں قصیاں وچوں بہترین قصہ۔ کیوں آکھیا؟ اے سورت یوسف انج کر کے بیان ہونی جے، بریکاں لگنیاں نے بڑیاں۔
اللہ اکبر. کیوں فرمایا احسن القصص؟ اس واسطے باقی اللہ نے قرآن کریم دے اندر جتنے قصے بیان فرمائے نے وہ سارے کتے وکھرے وکھرے. مثلا موسیٰ علیہ السلام دا واقعہ ایک حصہ پہلے پارے دے اندر، اگلا حصہ جا کے 8ویں پارے دے اندر، کچھ حصہ جا کے 16ویں پارے دے اندر، کچھ حصہ 19ویں پارے دے اندر، کچھ 20ویں پارے دے اندر. اسی طرح حضرت آدم علیہ السلام دا قصہ ہے، کچھ پہلے پارے وچ، کچھ 8ویں پارے وچ، کچھ 14ویں پارے وچ. حضرت ابراہیم علیہ السلام دا قصہ کچھ 17ویں پارے دے اندر، کچھ 23ویں پارے دے اندر. یعنی جننے واقعات بیان فرمائے نے انہاں نو حصے حصے کر کے کچھ حصہ کسے پارے دے اندر، کچھ حصہ کسے پارے دے اندر. یہ ساریاں قصیاں جو بہترین قصہ اس واسطے ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے اکو بار ہی سارا قصہ اکو صورت چی نازل فرما دیتا ہے. احسن القصص. میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول مکے والے آئے یہودیاں دے مولویاں دے مجبور کرن دی وجہ تو. ایک تے واقعہ وہ ہوندہ ہے نا جڑا 3 سوال انہاں کیتے وہی روح کیے، ذوالقرنین کون ہے، اصحاب کاف کون نے. میرے مصطفیٰ کو انشاءاللہ رہ گیا، اللہ نے 15 دن یا 18 دن وہی بند رکھی. اے واقعہ اور ہے کہ یہودی مولویاں نے آپ مکے والیاں نو کیا، مدینے دے یہودیاں نے مکے والیاں نو آپ آکھیا کہ یار گالے وے ایس محمد کو ایک سوال کرو صلی اللہ علیہ وسلم. تے اس سوال دا جواب انہیں نہیں دینا. یہودی جڑے سن نا یہ پڑھے لکھے بڑے سن، تورات نو صحیح جانن والے A1 کر کے جویں ہوندا نا بندہ ٹاپ کلاس دا پڑھیا لکھیا، اونجے دے پڑھے لکھے سن. تے انہاں دے مولویاں نے مکے والیاں نو کیا وہی محمد صلی اللہ علیہ وسلم نو سوال کرو اور سانو پکا یقین ہے اس سوال دا جواب محمد صلی اللہ علیہ وسلم نے دینا کوئی نہیں. تے اسی تے تسی رل کے پھر اے دے خلاف زہر اگلیے، پراپوگنڈا کریے اے دے خلاف. اسی تے تسی یعنی مکے دے مشرک تے مدینے دے یہودی اے دوویں تیرا صلاح پہ بناندے نے کہ اسی محمد صلی اللہ علیہ وسلم نو جھوٹیاں گردان دئیے، اینو زمانے چ بدنام کریے. انہیں جڑی نبوت دی رٹ لائیے، اینو تے کسے تو کسے طریقے جان تے چھڑائیے. اللہ اکبر. میرے مصطفیٰ کو مکے دے سارے مشرک کٹھے ہو کے آئے، اے محمد صلی اللہ علیہ وسلم سانو دس نا کہ بنی اسرائیل دا شام تو مصر جان دا سبب کی سی؟ یعقوب علیہ السلام دی اولاد دا ملک شام وچوں ملک مصر وال منتقل ہون دا سبب کی سی؟ ہون جدو انہاں نے اس سوال نازل انہاں سوال پوچھیا مکے والیاں نے، مفسرین نے لکھیا ہے بلا تاخیر کسے وقفے تو بغیر اللہ نے فوری طور تے سورت یوسف میرے مصطفیٰ دی زبان تے جاری فرما دیتی. ایک تے ہوندہ ہے نا پہلے سینے تے نازل ہوئی پھر میرے مصطفیٰ نے پڑھنی شروع کی تھی. نا ادھروں انہاں سوال کیتا، ادھروں سورت یوسف میرے مصطفیٰ دی زبان تے جاری ہو گئی. اللہ اکبر. اور اس سارے دا سارا جواب اس واقعہ دے اندر ہے کہ شام دے ملک تو بنی اسرائیل مصر دے اندر کس طرح شفٹ ہوئے. اس صورت دے اس قصے دے اندر سارا اونا دے سوال دا جواب ہے. پھر احسن القصص کیوں نہ ہوئے؟ کیوں جی؟ سارے واقعات تو بہترین واقعہ کیوں نہ ہوئے؟ اور اللہ ذوالجلال والاکرام نے انہوں احسن القصص کیوں آکھیا؟ اس واسطے احسن القصص آکھیا کہ دنیا دے جننے قصے نے قرآن کریم دے قصے نو کڈ کے قرآن کریم دے اندر جننے واقعات نے ان واقعات تو علاوہ جننے قصے نے دنیا دے اندر انہاں نو خوبصورت اگر تسا بنانا ہے تو جنہ جھوٹ ہوئے گا قصہ اونا خوبصورت بنے گا. جی میں پہلے گل کی تھی قرآنی واقعات تو علاوہ باقی جننے واقعات ہون گے
जिड्डा वड्डा कड़ल होवेगा ओडा सोहना लगेगा। अल्लाह साड़ियाँ तबीयतां इस तरह दियां बन गई ने ना। अल्लाह सानू अपने बच्चों के सामने कुरानी वाक़यात पेश करने की तौफीक अता फरमाए। तो दुनिया के किस्से जिन्ना झूठ बहुता होवेगा ओडा सोहना बहुता लगेगा। अल्लाह फरमाते ने मेरा किस्सा सोहना भी सारियां तो वध है ते झूठ भी कोई नहीं। झूठ भी फिर अहसनुल कसस क्यों ना होवे। अल्लाहु अकबर। नहनु नकुस्सु अलैका अहसनल कसस बिमा औहैना इलैका हाज़ल कुरान व इन कुन्त मिन क़ब्लिही लमिनल गाफ़िलीन। अल्लाह फरमाते ने ऐ मेरे महबूब सोहणिया ये जेड़ा किस्सा असीं तुहानूं सुनाण लगे हाँ साडे सुनाण तो पहला तुहानूं इस किस्से दा पता ही कोई नहीं सी। व इन कुन्ता मिन क़ब्लिही लामिनल गाफ़िलीन। ऐ मेरे पैगंबर साडे सुनाण तो पहला तुसी इस किस्से तो गाफल सो। की सो? गाफल सो, तुहानू पता नहीं सी। अल्लाह अकबर। अच्छा अल्लाह जुल जलाल वल इकराम नऊज़ु बिल्लाह क्या अपने पैगंबर की तौहीन कर रहे हैं? बोलो तो सही। क्यों भाई कोई बंदा सोच सकता है कि रब अपने पैगंबर की तौहीन करे? तौहीन नहीं। फिर भी जगह जगह ते अल्लाह फरमा रहा है ऐ मेरे महबूब तेनू फलानी शै दा पता नहीं। किते फरमाया अल कारिया तुमल कारिया वमा अदराका मल कारिया। खड़खड़ान वाली की ये खड़खड़ान वाली। वमा अदराका तेनू सोनिया की पता होवे मल कारिया की ये खड़खड़ान वाली। ऐ मेरे महबूब तुहानू की पता होवे? हुण अल्लाह आप जवाब देंदा है यौमा यकूनुन नासु कल फराशिल मबसूस व तकूनुल जिबालो कल इहनिल मनफूस। अल्लाह फरमांदे ने खड़खड़ाण वाली ते ओ क़यामत है कि जिदों यौमा यकूनुन नासो कल फराशिल मबसूस व तकूनुल जिबालो कल इहनिल मनफूस। ओ क़यामत दा दिन जदों पहाड़ रुई दे गालियां वांगू हवा दे अंदर उड़ रहे होणगे। अल्लाह अकबर। अल्लाह ने आप ही दस। हुण अल्लाह एक होर मकाम ते फरमाते ने फरमाया अल हाक्का तुमल हाक्का वमा अदराका मल हाक्का। वाक़या होने वाली, साबित होने वाली, सच्ची होने वाली। ऐ मेरे पैगंबर तुहानू की पता होवे सच होने वाली की? बार बार अल्लाह कहता माँ अदरा का वमा अदरा का वमा अदरा का। होर भी कुरान का मैं केड़ा केड़ा मुकाम सुनावा। क्यों भाई अल्लाह अपने पैगंबर की तौहीन तो नहीं ना कर रहा। मालूम होता है कि अल्लाह जुल जलाल वल इकराम तो सिवा कोई भी गैब जानदा। मेरा अकीदा है, मेरा ईमान है कि अल्लाह तो बाद सब तो उच्ची, सब तो शान वाली, सब तो अजमत वाली, सब तो बुलंदी वाली, सब तो मकाम वाली अगर कोई हस्ती है तो इमामुल अंबिया हज़रत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की हस्ती है। जदों ओ हस्ती नूं अल्लाह कह रहा माँ अदरा का माँ अदरा का माँ अदरा का। सोनिया तुहानू की पता? सोनिया तुहानू की मालूम? जदों सोने पैगंबर इल्मे गैब नहीं जानते तो फिर होर भी कोई जानदा? कुरान करीम का एक मकाम है। अल्लाह जुल जलाल वल इकराम ऐलान करवा रहे ने अपने पैगंबर कोलों। अल्लाह फरमाते ने कुल्ला लकुम इंदी खज़ाइनुल्लाह। ऐ मेरे पैगंबर ऐलान कर दे मैं अल्लाह दे खजानियां दा मालिक नहीं। वला आलमुल गैबा
اے میرے پیغمبر کہہ دے میں غیب بھی نہیں جاندا، غیب بھی میں غیب بھی نہیں جاندا۔ پھر کون غیب جاندا ہے؟ صرف اللہ ذوالجلال۔ اللہ قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ وما یشعرون ایان یبعثون۔ اے میرے پیغمبر اعلان کر دیو، اللہ فرما دے نے زمین تے آسمان وچ رہن والا کوئی بھی غیب نو نہیں جاندا الا اللہ، جے جاندا ہے تے کلا اللہ ہی جاندا ہے۔ اور جنہ دے بارے تسی دعویٰ کردے ہو فلاں غیب جاندا ہے فلاں غیب جاندا ہے، اللہ فرماندے نے آؤ دساں انہاں دی حیثیت کیا ہے؟ وما یشعرون ایان یبعثون، انہاں نو تے اینا بھی پتہ نہیں کہ اساں قبراں وچوں اٹھایا کدو جانا ہے۔ اللہ اکبر۔ معلوم ہوندا ہے عالم الغیب کون ہویا؟ ایتھے اللہ کی فرما رہے نے وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ اے میرے پیغمبر واقعہ اساں تانوں سنایا ہے تے ساڈے سنان تو پہلا تانوں اس واقعے دا پتہ نہیں سی۔ اللہ اکبر۔ ہون اللہ ذوالجلال کی فرماندے نے فرمایا اذ قال یوسف لأبیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ یوسف علیہ السلام اپنے ابا جی نو کہندے نے اذ قال یوسف، جدو یوسف علیہ السلام نے فرمایا لے ابی ہے اپنے ابا جان حضرت یعقوب علیہ السلام نو، یا ابات انی رأیت احد عشر کوکبا، ابا جی میں ویکھیا اے 11 ستارے، والشمسا تے سورج، والقمرا تے چن، رأیتہم لی ساجدین۔ ابا جی یہ ساریاں چیزاں مینوں سجدہ کر رہیاں نے۔ ایک لفظ ایتھے دو باری آیا رأیتو، یا ابت انی رأیتو احد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین۔ لفظ رأیتو میں ویکھیا ہے دو باری آیا ہے۔ اے دا معنی انج سمجھو یوسف علیہ السلام خواب انج دا سنان ڈے نے کہ جدے تو حضرت یوسف علیہ السلام دی عظمت ظاہر ہوندی ہے تے اپنی عظمت عاجزی و انکساری دی وجہ تو رک کے بیان کرن ڈے نے، اڑ کے اپنی وڈیائی ایک ساچ نہیں بیان کر دیو میں انج ابا جی میں انج بھی کیتا پھر انج بھی ہویا پھر انج بھی ہویا، نا انی رأیتو ابا جی میں ویکھیا احد عشر کوکبا والشمس والقمر، 11 ستارے ایک چاند تے ایک سورج، پھر رأیتہم ابا جی میں ویکھیا انہاں نو، رأیتو دو باری، یہ دا معنی ہے میں رک کے بیان کر رہے ہیں اڑ کے۔ رأیتہم سانو سبق کی ملیا؟ اپنی وڈیائی کو بیان کرنی ہوئے تے اللہ نو پیش نظر رکھیا کرو، ایویں بونگیاں نہ ماریا کرو، ٹھیک ہے نا جی۔ رأیتہم لی ساجدین، ابا جی یہ میرے سجدہ پہ کر دینے۔ ہن یعقوب علیہ السلام کی کہیں نے قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین۔ اے میرے
मेरा पुत्रा आ जेड़ा ख्वाब मैनू दस्याई ला तक सुसरो या काला इखवाते का ए ख्वाब अपने भरावां नू ना दसी फाया की दूला का कैदा हसद विच आके वो तेरे खिलाफ कोई बुरी चाल ना चल बैठन इन शैताना लिल इंसान अदुव्वुम मुबीन शैतान इंसान दा वाजे दुश्मन है। हाँ मेरे पुत्रा सुन लै भरावां नू ना दसी पर तैनू मैं इस ख्वाब दी ताबीर दस देना वा वा कज़ालिका यजतबीका रब्बुका ऐ मेरे पुत्र यूसुफ सुन लै इस ख्वाब दे जरिए अल्लाह तैनू अपना पसंदीदा बंदा बनाएगा। यजतबीका चुन लेगा तेरा रब। चुनन का मतलब की हुंदा है पसंदीदा बंदा बना लेगा यानी नबूवत अता फरमाएगा। वकज़ालिका यजतबीका रब्बुका ऐ मेरे पुत्रा इस ख्वाब के जरिए अल्लाह तैनू चुन लेगा। अल्लाहु अकबर वयुअल्लिमुका मिन तावीलिल अहादीस ऐ मेरे पुत्रा अल्लाह जुल जलाल वल इकराम तेनू ख्वाबां दियां ताबीरां दा इलम भी अता फरमाएगा। इस ख्वाब दी ताबीर है इस ख्वाब के जरिए अल्लाह तेनू ख्वाबां दी ताबीरां दा इलम दसेगा। वयुतिम्मु नेमतहु अलैका अल्लाह अपनी नेमत यानी नबूवत वाली नेमत नू भी तेरे ते पूरा करेगा। कमा तम्महा अला अबवैका कमा तम्महा अल्लाह फरमाते ने जिवें अल्लाह ने याकूब अलैहिस्सलाम दी औलाद ते तेरे दो बापां इब्राहीम ते इसहाक ते अपनी नबूवत वाली नेमत नू पूरा कीता एवें अल्लाह तेरे ते भी इस नेमत दा इतमाम करेगा। अल्लाह तैनू भी नबूवतां अता फरमाएगा। या बुनैया व कज़ालिका यजतबीका रब्बुका व युअल्लिमुका मिन तावीलिल अहादीस व युतिम्मु निअमतहु अलैका व अला आले याकूबा आले याकूब ते अल्लाह इस नेमत नू पूरा करेगा तेरे ते भी पूरा करेगा। किवें करके कमा तम्महा अला अबवैका जिवें अल्लाह ने तेरे दो बापां ते इस नेमत नू पूरा कीता। बापां तो मुराद दो जद्दां ते दो वड्डियां ते इस नेमत नू पूरा कीता। ओ केड़े दो वड्डे ने इब्राहीम व इसहाक जिवें अल्लाह ने इब्राहीम ते इसहाक नू नबी बनाया एवें अल्लाह तैनू भी बनाएगा। अल्लाहु अकबर। ए ख्वाब दी ताबीर मुकम्मल नहीं दसी कुछ इशारा कीता है कि अल्लाह तेनू अपना पसंदीदा बंदा बनाएगा। एक ख्वाबां दियां ताबीरां दा इलम सिखाएगा। दो और तेरे ते आले याकूब ते यानी मेरी सारी औलाद ते अल्लाह इस नबूवत वाली नेमत नू पूरा करेगा। जिवें तेरे दो वड्डियां बुजुर्गां इब्राहीम ते इसहाक ते अल्लाह ने इस नेमत नू पूरा कीता सी। ए गल्लां दसियां इन्ना रब्बका अलीमुन हकीम ऐ मेरे प्यारे यूसुफ ऐ मेरा ख्याल है बाकी सब तो बहुता जानन वाला सब तो ज़्यादा हिकमत वाला मैं नहीं सब तो हिकमत वाला मेरा रब है। अलीम भी मेरा रब है हकीम भी मेरा। सूरह यूसुफ दा रकू पूरा हो गया खुतबा जुमा दा टाइम भी पूरा हो गया बशर्ते ज़िंदगी इंशाअल्लाहुर रहमान इथों आइंदा खुतबा जुमा दा आगाज़ किया जाएगा। और अज अल्हम्दुलिल्लाह अल्लाह दी तौफीक और उसके फजल और उसके करम नाल सूरत यूसुफ दियाँ 6 आयतां अज दे खुतबा जुमा दे अंदर पढ़ियां गईयां। अल्लाह जुल जलाल वल इकराम सानू अमल दी तौफीक अता फरमाए और इस तरह दिल की गहराई तो अल्लाह सानू सही मानिया दे अंदर मैनू बयान करन दी और तुहानू सारियां नू सुनन दी और फिर सानू सब नू अल्लाह इस ते अमल पैरा होने दी तौफीक नसीब फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।